کہ سانحہ ہویا سیالکوٹ دے اندر کہ جس سانحے نے مسلمانہ دے سر شرم نال چکا دیتے. جان دے ہونا کیا ہے نہیں پتہ چند احباب نو کہ سیالکوٹ دے اندر کوئی سری لنکن کوئی فیکٹری دا کوئی مینیجر سی تے ورکرانہ کوئی شاید ذاتی رنجش ہوئی یا حقیقت کوئی ہے اس بات اندر یا نہیں، لیکن جو بات باہر نکلی انہاں ورکراں نے کہا جی ہے بندہ گستاخ رسول ہے اور کوئی چیز ثابت نہیں کی تھی بلکہ انہوں لیا کر کے سریام اگ لگا کر کے جلا دیتا گیا. سری لنکا دور دراز ساڈے میڈیا نے بات میں اٹھایا ہے، پتہ نہیں کتنے تک بات جاری ہے تے کی ساڈا امیج لوگوں کے سامنے کی جا رہا ہے. حق ہے سی اگر انہیں گستاخی کیتی تو انہوں قانونی ادارے سزا دیں، حاکم موجود نے سزا وہ دین گے. اس طرح واقعہ جس طرح پہلے وہ بینک دے مینیجر نو گارڈ نے گولی مار کے مار دیتا جی گستاخ رسول. ایتے جگہ جگہ ذاتی رنجشاں لوگ نکالن گے گستاخ رسول دے فتوے لگا گا کے مار دیں گے. اس طرح اسی حکومت اگے اپیل کریں گے انہاں لوگوں نو پکڑ کے سخت تو سخت سزا دیتی جائے جنہوں نے عمل کیتا ہے. یہ بارے شاعر نے کیا ہے کہ نہ درندوں سے نہ حیوانوں سے ڈر لگتا ہے، نہ درندوں سے نہ حیوانوں سے ڈر لگتا ہے. کیا عالم ہے کہ اب انسانوں کو انسانوں سے ڈر لگتا ہے. ان النار لا يعذب بها الا اللہ. حدیث ہے فرمایا کہ اللہ دا عذاب جو اگ دا عذاب ہے اے صرف اللہ دا حق ہے کہ جلان دا عذاب صرف اللہ دا حق. اگر کوئی گستاخ رسول بھی ہے ثابت ہو جائے حاکم بھی سزا دین تے اگ دی سزا نہیں ہے. اسی نام دے عاشق رسول ہاں لیکن پتہ ہی نہیں کہ سونے نبی دی شریعت کی ہے فرمان کی. اللہ سانو سمجھ عطا فرمائے. تے کل جڑا سیالکوٹ واقعہ پیش آیا اللہ میری توبہ کیسا درندیاں والی گل ہے. حضرات اسلام کو بدنام کرن دی سازش مذہبی لوگاں تے لوگ انگلیاں اٹھا رہے ہیں. سانو اسلام اس بات کی اجازت نہیں دیندا. اگر کوئی معاملہ ہے عدالت ہے نے ساری حکومت ہے حضرات انہوں پیش کیتا جائے عدالت آپ حکمران جانن تے قانون جانے تے بندہ جانے اپنی مرضی نال حضرات تو اندے ظلم و تشدد تے زندہ جلا دینا. اللہ میری توبہ اللہ میری توبہ. وہ جڑا مرن والا ہے ان دی والدہ ان دے بیوی بچے کس طرح لوگ انہوں نے سمجھان گے کہ مسلمان امن پسند نے. میں حکومت اگے اپیل کرانگا انجنیاں اسلام اجازت نہیں دیندہ جنہاں نے ملک پاکستان دی جو بدنامی دا سبب بنے جو اسلام دی بدنامی دا سبب بنے انہاں نو کڑی تو کڑی سخت تو سخت سزا ملنی چاہیے. خدا دی قسم لوگ آج انگلیاں اٹھا رہے ہیں زندہ چلا دیتا گیا ہے انہوں مار کے لاش دی بے حرمتی کر. اللہ میری توبہ انا للہ و انا الیہ راجعون. انج دے چند لوگ انج دا جدو گند بکتے نے گند کھولتے نے پورے ملک دی بدنامی ہے حضرات اسلام دی بدنامی ہے. دعا فرماؤ اللہ پاک ساڑھے وطنی عزیز ملک پاکستان دی حفاظت فرمائے. اللہ پاک اسلام والے عزت دے جڑے انج دے نام نے ہاتھ نے اللہ پاک انہوں نے نشانے عبرت بڑھائے. حضرات میں افسوس ہے انہاں لوگاں تے بخاری دی روایت ہے ایک بی بی نو باز بی بی نے اجے کلمہ نہیں پڑھیا غیر مسلم ہے غیر مسلمان ہے چوری دا الزام لگا کے ان دے کپڑے اتارے حتی فتشو قبلہا قالت واللہ بی بی آندی اللہ دی قسم نہ میری شرمگاہ دی تلاشی للہی
کمر بند نہ ملیا. فتح الباری دے اندر لکھے ہے اس بی بی نے رو کے رب اگے دعا کی تھی. مظلوم اگرچہ غیر مسلم بھی ہوئے خدا دی قسم رب اندی دی فریاد سندا ہے. انہیں دعا کی تھی. اللہ پاک نے چیل نو بھیجیا. وہ کمر بند مجمع اندر سٹیا. لوگ آندے نے کمر بند تے چیل لے گئی سی. بی بی تے ظلم کر بیٹھے غلطی ہو گئی آزاد کر دیتا. بی بی نبی پاک دے کول آ کے سارا واقعہ سنایا. کلمہ پڑھ کے دار اسلام اندر داخل ہو گئی. اوندا خیمہ مسجد نبی اندر لگایا گیا. امیاں ظلم اگر غیر مسلم تے بھی ہوئے رب ان دی مدد کرتا ہے, ان دیاں پکارا سندا ہے. نبی پاک اور شریعت تو کدے بھی قطن با ثابت نہیں کسے تے ظلم تشدد. اور دوسری گل آگ اندر جلانا خدا دی قسم نبی پاک نے فرمایا صرف اور صرف اللہ پاک دی مرضی اختیار ہے. رب جو چاہے جنوں جویں دا عذاب دیوے. کسے بندے نو کوئی حق حاصل نہیں کہ کسے نو آگ دا عذاب دیوے یا آگ اندر جلا دیتا جائے. میں حکومت تو اپیل کراں گا. مولانا عثمان اسلم صاحب نے بھی عرض کی تھی ہے, میں بھی گزارش کر رہے ہیں ایسے درندیاں نو جنہاں ملک دا امن خراب کیتا ہے انہاں نو کڑی تو کڑی سزا دیتی جائے. اللہ پاک ساڈے وطن عزیز دی حفاظت فرمائے. آؤ ذرا غور فرماؤ جس حضور دا کلمہ پڑھے ہے ان دی سیرت کیا ہے, کردار کیا ہے. پوری زندگی نبی پاک دی ساڈے لئی نمونہ ہے. آقا تے اپنے دے خیر خواہ بیگانے دے خیر خواہ. محمد تو ود کے غم خار کون کسے نال کردا کوئی انج پیار کون. محمد تو ود کے غم خار کون صلی اللہ علیہ وسلم. حضور امت لئی غمخار بن کے آئے. آپ دی محبت آپ نو امت دا احساس بڑا. سجدے اندر رو رو کے آپ امت لی دعاواں کر رہے نے. غور کرنا ادھر میری طرف دیکھنا. سونا آمینہ دا لال بڑا صاحب کمال کون ملے اندے نال. ایک باری کہو سبحان اللہ. سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں. اس با کمال دی کوئی ملدی مثال نہیں. اندی انگلی تے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال. فوز و فلا دیا سات سات صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے. اندے نالوں مٹھا جملہ میرے کول اور کوئی نہیں. ذرا کہو سبحان. فوز و فلاح دیا سات سات صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے. اندی ملنی نہیں مثال بو مشکل محال کون ملے اندے نال. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول نا بدر دے چند قیدی آئے. 70 قیدی انہاں دیاں رسیاں گھٹ کے بنیاں گئیاں. تے ادھی رات دا ویلا ہے. میرے پاک پیغمبر اپنے بستر تے کروٹاں بدلی جاندے نے. امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں پوچھدیاں نے سونیو کی گل ہے ادھی رات دا ویلا تسی کروٹ بدل رہے ہو نیند نہیں آ رہی پریشان ہو. آقا فرماتے نے عائشہ اے جڑے بدر دے غیر مسلم بیگانے قیدی آئے نے انج لگتا ہے انہاں دیاں رسیاں گھٹ کے بنیاں گئیاں. رسیاں ذرا سخت کر کے بنیاں گئیاں نے. اے ہائے ہائے کری جاندے نے. انہاں دی ہائے نے اج محمد نو بے چین کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم. خدا دی قسم لوگو جس مرشد دا کلمہ پڑھے ہے
وہ बेगानियां दी हाय सुन के तड़प जाने वाला लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुअमिनीना रऊफ़ुर रहीम। हुजूर नो बेगाने कैदियां दा इतना एहसास है, जरा रस्सियां घुट के बनिया आका को बर्दाश्त नहीं। आका उठ के मस्जिद नबी अंदर आए, फरमाया सहाबियो इन्हां कैदियां दियां रस्सियां ढिलियां कर दियो, रस्सियां सख्त बनियां ने, ये हाय हाय करी जांदे ने, इन्हां दी हाय ने मैनू बेचैन कर दिता है। खुदा दी कसम लोगो, जिस मुर्शिद दा कलमा पढ़िया उन्होंने बेगानियां नाल भी हमदर्दी, अपनियां दा भी एहसास